میں جاندا وچ روز حشر دے بڑا مشکل بچنا میرا ٹینشن نہیں لینی میں دساں گا کیوں نہیں لینی میں دساں گا ٹینشن نہیں لینی کیوں نہیں لینی میں جاندا وا وچ روز حشر دے بڑا مشکل بچنا میرا میری قدم قدم تے غلطی ہے پونا آن فرشتیاں گھیرا او مینوں مجرم اگر پیش کرے سر جتھے صدر دیوان دا ڈیرا سردار میں اس بہانے دا تک لیسا حضور دا چہرہ ٹینشن نہیں لینی بھائی جی ٹینشن نہیں لینی کیوں نہیں لینی کہ جدو دن حشر دے سوال ہونگے جدو دن حشر دے سوال ہونگے کچھ بولو جدو دن حشر دے سوال ہونگے ہمیں ساڑھے آمنہ دے نال ہونگے کچھ بولو جدو دن حشر دے سوال ہونگے ہمیں ساڑھے آمنہ دے نال ہونگے بولو جدو دن حشر دے سوال ہونگے ہمیں ساڑھے آمنہ دے نال ہونگے بس میں نو ٹائم یاد ہے تُسے ٹینشن نہیں لینی کیوں نہیں لینی جنتاں چ جائے گی سواری آپ دی جنتاں چ جائے گی میں دساں گا کیویں جائے گی جنتاں چ جائے گی سواری آپ دی کیویں جائے گی اگے اگے حضرت بلال ہونگے بولو اگے اگے حضرت بلال ہونگے تسی بولو اگے اگے حضرت بلال ہونگے جی اگے اگے حضرت بلال ہونگے ہمیں ساڑھے آمنہ دے نال ہونگے ایک اوتھوں دا نقشہ سنو جدوں آئے حیدر قرار ویکھنا اوتھے جدوں آئے حیدر قرار ویکھنا جدوں آئے حیدر قرار ویکھنا اوتھے جدوں آئے حیدر قرار ویکھنا کی پیچھے پیچھے غوث تے ابدال ہونگے بولو پیچھے پیچھے غوث تے ابدال ہونگے بولو پیچھے پیچھے غوث تے ابدال ہونگے ہمیں ساڑھے آمنہ دے نال ہونگے بولو نا پیچھے پیچھے غوث تے ابدال ہونگے ہمیں ساڑھے آمنہ دے نال ہونگے میں تانوں کیا سی ٹینشن نہیں لینی تسی کہہ کے دسو ٹینشن نہیں لینی میں تے تانوں کیا نہیں ہاتھ چکو جے ایمان ہے تو پھر چکو ٹینشن نہیں لینی سنو کیوں نہیں لینی جیڑے صدا پڑھ دے درود نبی دے جیڑے صدا پڑھ دے درود نبی دے جنتاں چ مصطفیٰ دے نال ہونگے بولو جنتاں چ مصطفیٰ دے نال ہونگے کچھ بولو جنتاں چ مصطفیٰ دے نال ہونگے ہمیں ساڑھے آمنہ دے نال ہونگے بولو جنتاں چ مصطفیٰ دے نال ہونگے ہمیں ساڑھے آمنہ دے نال ہونگے ایک اور خوشخبری ٹینشن نہیں لینی
جڑے سدا پڑھ دے درود نبی تے انہاں نوں میں کہنا ٹینشن نہیں لینی جڑے سدا پڑھ دے درود نبی تے اٹھے آپ تاپ ساریاں نوں پئی ہوئے گی مصطفیٰ نوں ساڈے خیال ہون گے بولو مصطفیٰ نوں ساڈے خیال ہون گے ہمیں ساڈے سامنا دے لال ہون گے اسے پاسے رحمت رسول ہوئے گی جیڑے پاسے فاطمہ دے لال ہون گے بولو جیڑے پاسے فاطمہ دے لال ہون گے ہمیں ساڈے سامنا دے لال